ولو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. جانا تے ظلم کر وہ توبہ دا خیال آ جائے. آ جاؤ میرے محبوب دے بوئے تے یا اللہ تیرے نبی توبہ قبول کرنی ہے. فرمانا نا توبہ میں قبول کرنی ہے, کل میں تیری سننی ہے. بس ان کرینا پہ نامی یار دے بوئے ہو گیا می تو بھی منگے گا, یار بھی تیری سفارش کرے گا. پھر غم نہ کری, میں اللہ رحمان تیرے گناہ بھی معاف کرانگا, نالے رحمت دے دروازے بھی کھول دیاں گا. کون دیتا ہے دینے کو منہ چاہیے, دینے والا ہے سچا بھی, دینے والا ہے سچا. اور مانگ کیا مانگتا ہے, اور مانگ. ہائے ہائے اے تے غلامینا نبی کریم دا دربارے جنگلے صحرائے سنیو نا کملی والے دے کنا وچ آواز پئی آندی ہے. نبی کریم نو کوئی پکاردا وی آوے, حبیبی یا رسول اللہ میری مدد کریو نا, مہربانی کریو نا. سرکار مدینہ فرماندے نے غلاموں آؤ مینوں کوئی بھی بلوندا ہے. نبی کریم دے صحابہ نال نے کچھ فاصلے تے گئے, ویکھیا جنگل دی ایک ہرنی کڑکی وچ جال وچ پھسی ہوئی ہے. نبی کریم نو آواز پئی دیندی ہے. سرکار مدینہ نے کیا کیوں بلایا وی, سونیا پھس گئیاں, دو بچے گھر وچ چھوڑ کے آئیاں, انتظار پہ کر دی ہون گے اگر آزادی مل جائے. میرے نبی کریم نے فرمایا آزادی مل جائے کی ہوئے گا, سونے وعدہ کرنیاں بچیاں نو مل کے دل بلا کے مڑ کی آ جاواں گی. میرے نبی کریم نے فرمایا کیا یاد کریں گی, رحمت للعالمین نبی نو بلایا بھی. سرکار نے کیا غلاموں انہوں آزاد کر دیو. شکاری آ گیا, او دوڑیا نانا بڑی محنت کی دیئے, اے میرا کمال ہے, میری محنت ضائع نہ کرو. میرے نبی نے کیا غم نہ کر, اے وعدہ پئی کر دیئے. انہیں کیا میں کیویں مننا کہ کمان چو نکلے آیا تیر بھی کدے مڑ کی آیا وے. سرکار مدینہ نے کیا جلیا تو نہیں جاندا, اے کسی عام بندے نال وعدہ نہیں بھی کر دی, اللہ دے رسول نال وعدہ کر رہی ہے. رسول اللہ صلی اللہ علیہ وسلم نی ذات پاک نل وعدہ کر رہی. اللہ دے نبی نل انہیں وعدہ کیتے غم نہ کر, مڑ کے ضرور آئے گی. رسول نل وعدہ کیتے مڑ کے ضرور آئے گی. رحمت للعالمین نبی دے غلاموں سنیو نا, کملی والے کریم نبی نے آزاد کر دیتا. ہرنی جلتی گئی بچیاں نل مل کے کہندیو میرے بچیو جلتی کرو, میں اللہ دے رسول نو زامن دے کے آئیاں. اللہ نے رسول زامن دے کے آئیاں. بچیاں نے کیا امی بنے گا کیو, میرے بچیو غم نہ کرو, رسول زامن دے کے آئیاں, جلدی کرو. بچے کہنے اماں جے زامن دے کے آئیے ادو تیکر دودھ نہیں پیاں گے جدو تیکر رسول اللہ دے چہرے دی زیارت نہ کر لئیے. سانو بھی لے چلنا, ماں دے نال بچی آ رہے نے. نبی کریم دا دربارے او جال لاڑن والا, کڑکی لان والا, پھندا پان والا مسلمان نہیں. نبی کریم دی بارگاہ وچ کھلوتا ہے, انتظار پہ
کیا کر دے مسلمانہ دے رسول زامن دے کے گئی ہے کچھ لمحہ بعد ہرنی آپ بھی آ رہی ہے نال دو بچے بھی نے رحمت للعالمین نبی نے فرمایا اوے سونے تک آپ نہیں آئی نال دو بچے بھی لے کے آئیے نبی کریم دے قدماں تے گر کے کہندے یا رحمت للعالمین نبی میں سمجھیا تو انساناں دا رسول ہے اج پتہ لگے تو تے عالمین دا نبی ہے بندہ تے بندہ انسان تے انسان ریا جانور بھی تیریاں بولیاں نو جان دے نے سمجھ دے نے کملی والے کریم نبی نے رحمت للعالمین نبی نے فرمایا تکیہ آ گئی ہے نا حبیبی یا رسول اللہ جی آ گئی ہے مہربانی کرو نا میرے نبی نے کیا کی چاہنا میں ہائے ہائے عرض کر دے سونیا مہربانی کرو نا مینوں کلمہ پڑھا دیو اپنی غلامی وچ لے لو نبی کریم نے فرمایا جے آنا چاہنے تے پھر پڑھ لے حق لا الہ الا اللہ پڑھیے لا جگہ تانگ جی بار سنگی کھلتے میں جگہ تانگ ہو گئی تھوڑا تھوڑا پاس آگے مار سو اللہ عزت دے پڑھیے لا الہ الا اللہ کہلا میں قربان جاواں جاواں صدقے کلمے ضروری تا والے تو سونے امت دے رکھے والے تو پڑھیے لا الہ الا اللہ کہلا الہ الا اللہ ادھر پھندا لان والا کلمہ پیا پڑھ دے ادھر ہرنی نے بھی سر جھکا دیتا رحمت للعالمین نبی نے اپنا دست مبارک ایک ہرنی دے سر تے رکھیا دوجا کلمہ پڑھن والے دے سر تے اور دی بشارت اس کو اور اس کو ملی سرکار سے دعا خوشخبری دی بشارت اس کو اور اس کو ملی سرکار سے ہرنی جا تو آزاد قید سے اور تو عذاب نار سے جا اللہ اکبر اللہ یا جا تو عذاب نار تو آزاد ہے دوزخ نہیں آگ تو اور تم جا پھندے تو آزاد ہے کون دیتا ہے دینے کو منہ چاہیے دینے والا ہے سچا ہمارا نبی اے ہرنی صرف نہیں نبی کریم دا دربار ہے سرکار دی بارگاہ وچ اونٹ آ گیا اونٹ آن کے بڑبڑان دے میرے نبی کریم نے فرمایا جلدی صحابہ ادھے مالک نو بلا کے لیا مالک آ گیا میرے نبی نے فرمایا سجنا اے تیرا جانور اونٹ تیری شکایت پیا کرتا ہے حبیبی یا رسول اللہ جدوں میں جوان ساں زورے والا ساں طاقتور ساں وزن چاہندا رہیا وا کملی والیا بڑھاپا آ گیا ضعیف ہو گیا وا کمزور ہن میرا مالک مینوں چارہ گھٹ دیندے میرے تے وزن زیادہ لدے یا رحمت للعالمین تہاڈی بارگاہ وچ آیا وا اپنی اپیل لے کے آیا وا میرے
تیرے نبی نے کیا سجنا انہیں تیری شکایت کی تھی خبردار اے اونٹ ضعیف ہو گیا وے بڑھڑا ہو گیا وے بڑھڑا ہو گیا وے ادھی طاقت دے مطابق وزن لدیا کر ورنہ اللہ دے ہاں مجرموں میں گا ال کر دے سونیا پتہ جو نہیں سی میں ادھی زبان نہیں جاندا پر واہ رحمت للعالمین نبی تسی تے جانوراں دیاں بولیاں بھی جان دیو حبیبی یا رسول اللہ وعدہ کرنے اج تو بعد اتنا ہی وزن بھی پاواں گا جتنا چارہ دیاں گا کون دیتا ہے دینے کو چاہیے دینے والا ہے سچا نہیں نہیں اگر میری گل نہ اگنور نہ کرو تا ردی نہیں ٹوکری وچ نہ پاؤ تا اے تے ایک بولیے مدینہ پاک جڑے گئے ہو نبی دا روزہ ویکھیا جے ہائے قربان جاواں پنجابی بھی بولدا وے پشتو والا بھی بولدا وے انگریزی والا بھی بولدا وے سرائکی والا بھی بولدا وے ڈچ زبان بولن والا بولدا وے جی جی میری امیرا سندھی بھی پیا بول دے دنیا دے جس کونے دا رہن والا ہر زبان بولن والا نبی دے مواجہ شریف دے سامنے کھلو کے اپنی زبان وچ اپنے نبی نو سلام پیا کہندے گلاں پیا کردے واہ رحمت للعالمین نبی میرے نبی کریم نے فرمایا میں ہر آن والے غلام ایک سیکنڈ دے اندر چاہے ایک غلام گزرے 1 لاکھ گزرے 1 کروڑ گزر جائے سب دا سلام سننا بھی اور سب نو میں جواب بھی دینا آئے کون دیتا ہے دینے کو چاہیے کون دیتا ہے دینے کو چاہیے دینے کریم دے دربارے پاک دے جی جی میں جڑیاں گلاں پیا کرنے اختلافی نہیں ہر مکتبہ فکر منے گا عربی والا اپنی زبان وچ اردو والا اپنی زبان وچ پشتو والا اپنی زبان وچ سرائکی والا اپنی زبان وچ پنجابی والا اپنی زبان وچ پیا بول دے واہ کملی والے کریم نبی آقا جی دے در تے غلاماں دیاں ٹولیاں ہر ملک دا رہن والا حاجی چلا گیا ہر کوئی اپنی زبان وچ گل پیا کردے آقا جی دے ڈر تے غلاماں دیاں ٹولیاں آقا جی دے در تے غلاماں دیاں ٹولیاں سر سید چوک بارک دے اندر بین والیو نبی دا میلاد منان والیو آقا جی دے در تے غلاماں دیاں ٹولیاں او ایک سنن والا ہے ہزاراں جیاں بولیاں ایک سنن والا ہے ہزاراں جیاں بولیاں ایک سنن والا ہے ہزاراں جیاں بولیاں ناراض نہ ہویو ناراض نہ ہویو میرے نبی نے فرمایا میں درود پڑھن والے نو بھی جاننا وا او دے پیو نو بھی جاننا وا او دے وطن نو بھی جاننا